دے اندروں دلیل پیش کر رہے ہیں اگر نبی تواڈے اندر رہ کے چلا جائے اپنیاں ایڑیاں تو پھر جاؤ گے نہیں نہیں ابو بکر نہیں پھر سکتے صحابہ اکرام نو جدوں خطبہ دے کے حضرت ابو بکر نیچے اترے نے ہر صحابی دے اکھ اندر آنسو تے چہرہ اتریا ہویا تے زبان تے بس اے آیتاں جا رب اپنے فرشتیاں نو آرڈر تے اعلان کی فرمان گے او میرے فرشتیوں ذرا توجہ کرو میرے وال صدیق دے عمال دیاں واریاں آئیاں نے نا عمل صدیق دے تولو در خلد بریندے کھولو نا عمل صدیق دے تولو در خلد بریندے کھولو ریا دین تو سب کچھ واردہ اج قرض لہیں وَحَسُنَ أُولَئِكَ رَفِيقًا تھوڑا والیوم دے ہو جا سامعین محترم بزرگوں اور دوستوں پردے اندر بیٹھ کے سننے والی اسلامی روحانی ماؤں اور بہنوں آج دے اس عظیم الشان خطبہ جمعۃ المبارکہ دے اندر اللہ دی توفیق رحمت دے نال احباب ذی وقار اور مستورات اول گھڑی اول وقت دے اندر اللہ دے گھر دے اندر تشریف لے کے آنے والے اللہ پاک بر وقت تہاڈی تشریف آوری نو اپنی بارگاہ اندر منظور مقبول فرما کے ساڈے ظاہری اور باطنی دکھاں تے درداں نو اللہ سکھاں اندر تبدیل فرما دے محرم الحرام دا مہینہ جاری اور ساری ہے جس طرح گزشتہ خطبہ جمعۃ المبارکہ دے اندر اہل بیت دے چشم و چراغ سیدنا حسین ابن علی رضی اللہ تعالی عنہ دے نال جو ظلم جو بربریت ڈھائی گئی آئی اس دے اوپر چند گزارشات احباب دی خدمت اندر پیش کیتیاں سن اللہ پاک اپنی بارگاہ اندر تمام کہے گئے اچھے کلمات حقائق تے مبنی گفتگو اپنی بارگاہ اندر منظور اور مقبول فرمائے یہ نا انصافی ہوئے گی اگر اسات نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے گلشن دا پہلا پھول جس تو صحابیت دا تذکرہ ذکر ہوندا ہے آغاز ہوندا ہے اس دا ذکر اس دے نال نہ کیتا جائے صحابہ دے نال محبت کرنا فرض ہے اور ہر او صحابی جڑا ثابت ہو جائے کہ رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال حالت ایمان دے اندر ملاقات کیتی ہے اور اسی دے اوپر اس دی وفات ہوئی ہے دنیا تو گیا ہے اس دے نال محبت کرنا عقیدت رکھنا ہر مومن مسلمان تے فرض لازم اور ضروری
اور اے صحابہ اکرام دے نال جڑی محبت ہے یہ کوئی عام مسئلہ نہیں بلکہ ساڈے عقیدے دا مسئلہ ہے۔ تمام تر محدثین نو پڑھیے، ہر محدثین نے یہ بات لکھی ہے کہ صحابہ اکرام دے نال محبت کرنا ایمان ہے، صحابہ اکرام دے نال محبت کرنا یہ عقیدہ ہے، یعنی کہ صحابہ اکرام دے نال محبت کرنا یہ ساڈے عقیدے دا مسئلہ ہے۔ تو اس واسطے صحابہ اکرام دے اندروں کوئی بھی صحابی دا ذکر ہوئے بڑی توجہ دے نال ساڈے عقیدے دا یہ معیار ہونا چاہیے کہ اساں بڑی محبت دے نال اس صحابی رسول دا ذکر خیر سنیے تاکہ ساڈا عقیدہ صحابہ دے بارے مزید مضبوط ہو جائے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے جتنے صحابہ نے کسی ایک صحابی تے بھی جرہ کرنا، انہاں دیاں غلطیاں تلاش کرنا یہ حرام ہے۔ کسی ایک صحابی دے اوپر کیچڑ اچھالنا، غلطیاں لب لب کے انہوں ہائی لائٹ کر کے عوام الناس دے اندر فتنہ پھیلانا، لوگاں دے دلاں دے اندروں صحابہ دی محبت نو کڈن دی کوشش کرنا، اے اسلام دین شریعت اندر حرام ہے۔ صحابہ تے سارے ہی عظمت والے نے، صحابہ سارے ہی مقام والے نے، صحابہ سارے ہی شان والے نے، لیکن جس صحابی رسول دا میں تواڈے سامنے ذکر کرنا ہے اس دے کولوں صحابیت دا آغاز ہو رہا ہے، صحابیت دی بنیاد شروع ہو رہی ہے۔ مرداں دے اندروں سب نالوں پہلے کلمہ پڑھنے والے سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ۔ کوئی سوال کر سکتا ہے سیدنا علی المرتضیٰ نے پہلے کلمہ پڑھے اسی حضرت جی وہ 8-10 سال دی عمر اندر بچپن اندر نبی دے گھر دے اندر پرورش پائی ہے، یعنی کہ انہاں دی تربیت نبی دے سین اندر ویڑے اندر ہوئی ہے، تو لہذا مرداں دے اندروں بندہ کہے کہ سب نالوں پہلے کلمہ علی المرتضیٰ تے اس گھر دے اندر رہے نے انہاں تے کلمہ پڑھنا ہی پڑھنا آئی، اور عورتاں دے اندروں سب نالوں پہلے کلمہ پڑھنے والی سیدہ خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا ام المؤمنین، تمام مسلمان مومنہ دی ماں، سب کہہ دے ہو رضی اللہ تعالی عنہا۔ اور مرداں دے اندروں سب نالوں پہلے کلمہ پڑھنے والی شخصیت سیدنا ابو بکر، اور اس دور دی بات کر رہے ہیں۔ سیدنا ابو بکر نو پتہ آئی کہ میں کلمہ پڑھاں گا، کلمہ پڑھن تو بعد میرے تے طرح طرح دے دکھ تکلیفاں آنیاں نے، کیونکہ ہر ایک چلن والی ہوا پیغمبر علیہ الصلوۃ والسلام دے خلاف سی، ہر طرف پیغمبر دا دشمن کھڑا سی، ہر طرف پیغمبر علیہ الصلوۃ والسلام نو قتل کرن دے نعوذ باللہ استغفر اللہ منصوبے بنان والا، یعنی کہ آپ کوئی بھی بات کر دے مکے دے اندر گروہ پہلے تیار ہوندا اس بات نو چوک کے غلط رنگ دے کے لوگاں دے اندر دلاں دے اندر نفرت پھیلان دے، نعوذ باللہ استغفر اللہ، اے گمراہی پھیلان والی شخصیت ہے، اے نبی کوئی نہیں۔ سیدنا ابو بکر رضی اللہ تعالی عنہ دے علم اندر آئی کہ اگر میں کلمہ پڑھ لیا تے مکے اندر میرا جینا انہاں مکے والیاں حرام کر دینا ہے، میرے رشتے ٹوٹ جانے نے، میریاں دوستیاں تعلق میرا بزنس سب کچھ ٹوٹ جانا ہے۔ سیدنا ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ مکے دے اندر انہاں دا کپڑے دا کاروبار ہے اور بڑا عروج تے کاروبار ہی، اے کاروبار انہاں قربان کر دیتا ہے دین تے اسلام تے شریعت تے، اور او بھی بڑیاں گندیاں تے لمبیاں زبانہ والے جنہاں نے کیا ہے کہ مال لین واسطے مسلمان ہوئے سن۔ حضرت جی اپنیاں کتاباں دا مطالعہ کیجئے، قرآن پڑھیے، احادیث پڑھیے، میں تاریخ تینوں نہیں کہہ رہے ہیں، قرآن پڑھیے حدیث پڑھیے، صحابہ اکرام تے اپنا مال دین تے نبی پاک تو قربان کرن واسطے مسلمان ہوئے سن۔ کوئی ایک صحابی پوری شریعت دین دے اندر 1.5 لاکھ صحابہ دے اندروں ایک صحابی تے انگر رکھنا تیرا کام میں، اور اس صحابی دے مال اس صحابی دی زندگی بیان کرنا میری ذمہ داری ہے، اور اس تو بعد فیصلہ کرنا عوام دی ذمہ داری ہے۔
حضرات حق دا سودا تولو، سچ دا سودا تولو۔ اے صحابہ دے درمیان دیواراں پا کے لوگاں دے سامنے صحابہ دیاں ایک دوسرے صحابہ اکرام دیاں دشمنیاں پیدا کر کے بنا کے لوگاں دے دل و دماغ دے اندر ایسی بات نہ پیدا کرو۔ صحابہ اکرام بڑی پاک باز ہستیاں سن اور معصوم نہیں سی، انبیاء دی جماعت تو بعد کوئی بھی معصوم نہیں سی، یعنی معصوم عن الخطا، غلطیاں تو پاک اونلی صحابہ اکرام تو پہلے انبیاء دی جماعت آئی، انبیاء تو بعد صحابہ دا سلسلہ شروع ہویا۔ صحابہ معصوم نہیں لیکن انہاں دیاں غلطیاں نو اللہ پاک نے معاف کر دیتا ہے۔ صحابہ اکرام تے او نے جنہاں نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دیئے چہرے دیاں رج رج کے ایمان دی حالت اندر زیارتاں کی دیاں۔ کوئی بھی کائنات دا بڑے تو بڑا نیک بندہ تسی لے کے آ جاؤ لیکن کسی ادنا تو ادنا چھوٹے تو چھوٹے صحابی دا مقابلہ کر سکدے نہیں۔ جدو صحابی دے مقام نو اسی پہنچ نہیں سکدے کیونکہ صحابیت دا جڑا درجہ ہے نا اے کسبی درجہ نہیں گا کہ بندہ کما کے صحابی بن جے، محنت کر کے صحابی بن جے، اے اللہ دی عطا ہے جنہوں اللہ نے ہدایت دیتی ہے۔ اس دور تے اندر صحابہ اکرام نے نبی دے ہاتھ تے بیعت کیتی ہے۔ تو سیدنا ابو بکر رضی اللہ تعالی عنہ بڑی ایمانی شخصیت ہے، بڑی قرآنی شخصیت ہے اور نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال بڑا یارانہ ہے اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال بڑی گہری رشتہ داری ہے اور اسلام دا بڑا کمال دا اے چشم و چراغ ہے، اسلام دا بڑا کمال دا ستارہ ہے سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ۔ لیکن سیدنا ابو بکر صدیق دے بارے بھی ایک خاص گروہ، ایک خاص جماعت انہوں نے سیدنا ابو بکر رضی اللہ تعالی عنہ دی بھی محبت اہل امام دے دل دے اندروں کڈن دی پوری جستجو کر رہے نے، پورا ٹل لا رہے نے، کوئی نہ کوئی ایسی غلطی تلاش کیتی جائے۔ انہوں نے پوری نظر دوڑائی ہے سیدنا ابو بکر رضی اللہ تعالی عنہ نو اہل بیت دا دشمن کیویں ٹھہرایا جائے، کیویں دشمنی دے اندر تلاش کیتی جائے۔ آ جا کے ایک روایت لبی ہے کہ سیدنا ابو بکر رضی اللہ تعالی عنہ نے اہل بیت بی بی فاطمہ رضی اللہ تعالی عنہ دے نال چنگی کوئی نیسی کی تھی۔ توجہ کرنا ہے اس مسئلے دے اوپر، باغ فدق والا مسئلہ جڑا ہے میں بڑے آسان الفاظ دے اندر اور میں انہاں دیاں کتاباں دا حوالہ دے کے بھی مسئلہ سمجھا دینا ہے، لیکن میں انہاں دیاں کتاباں دا حوالہ دینا میرے تے کوئی پابندی نہیں، لیکن میں پھر بھی ایک مسئلہ سمجھاون واسطے، اختلاف ختم کرن واسطے میں انہاں دیاں کتاباں دا بھی حوالہ پیش کر سکنا۔ سیدنا ابو بکر نبی پاک دنیا تو گئے، خلافت آئیے سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دے کول تے بی بی فاطمہ ابو بکر دے دروازے تے دربار اندر حاضر ہو کے کہنے لگیاں اے ابو بکر صدیق جڑی میرے باپ دی وراثت باغ فدق مدینے تو تقریباً کوئی 30 کلومیٹر ایک سائیڈ کنارے تے خیبر دی جگہ ہے، او جو رسول پاک صلی اللہ علیہ وسلم دے واسطے خاص ہائی، خاص سی رسول پاک واسطے او باغ اور او مشہور سی کھجوراں دی وجہ تو اور پانی دے چشمے او دے اندر بہت زیادہ سی اور رسول پاک نے رکھے سی اپنے واسطے باغ جڑا ہے باغ فدق تے بی بی فاطمہ نے کہا میرے باپ دی وراثت ہے، لہذا ابو بکر دے دربار اندر جا کے کہا کہ اے جڑی وراثت ہے اے مینوں دتی جائے۔ حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ فرمان لگے اے بی بی فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ جی جڑے انبیاء ہوندے نا، نبی پاک دی حدیث ہے انبیاء دی وراثت اے ترکہ جڑا ہے نا کوئی نہیں چھوڑ کے جاندے، اے ساری دی ساری صدقہ ہوندی ہے۔ اور پوری حدیث پڑھو صحیح البخاری دی، ایتھوں تک تے بیان کر دیتا کہ بی بی فاطمہ غصے ہو گئیاں، ناراض ہو گئیاں۔ اس حدیث دا اگلا حصہ بھی اور یہی روایت مکمل کر کے پڑھو تے مسئلہ حل ہو جاندہ ہے۔ ابو بکر نے روایت سنائی ہے، بی بی فاطمہ تو زہرا خاموشی دے نال واپس پلٹ گئیاں نے۔
ساری زندگی 6 ماہ جڑی زندگی گزاری ہے آپ تو بعد بی بی فاطمہ تو زہرا رضی اللہ تعالی عنہا نے اس مسئلے دے اوپر کسے قسم دا کوئی حرف نہیں اٹھایا, کسے قسم دا کوئی بھی بات نو ہائی لائٹ نہیں کیتا, بلکہ اسی حدیث سنن تو بعد خاموش ہو گئیاں نے. ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا ہے کہ جس طرح نبی پاک دے دور دے اندر اہل بیت دا خرچہ جاری اور ساری سی, میں اسی طرح رسول پاک دے انداز سے اس باغ نو وہ تقسیم تے نہیں کراں گا, لیکن او دے اندروں اہل بیت دا خرچہ, اہل بیت دی ضروریات جاری رہن گیاں, باقی جڑا بچے گا اللہ دے رستے اندر صدقہ کردا رواں گا. ابو بکر دی زندگی گزر گئی, حضرت عمر دی زندگی آئی, حضرت عمر نے بھی یہی انداز اپنایا, حضرت عمر تو بعد عثمان دی زندگی آئی, انہاں بھی یہی انداز اپنایا, پھر سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ دی خلافت آئی, انہاں نے بھی یہی انداز اپنایا. میں ایک سوال کرنا چاہنا حضرات, اگر ابو بکر صدیق نے بی بی فاطمہ دا حق کھادا سیگا, حضرت علی دی خلافت دے اندر تے وہ باغ موجود سی, حضرت علی نے اپنے بچیاں دے اندر اس باغ نو تقسیم کیوں نہیں کیتا؟ تے پھر ایک شیعہ بول کے پتہ کی آندا ہے, وہ کہنے لگا کہ اصل دے اندر نا انہاں نے اس واسطے اس باغ نو تقسیم نہیں کیتا کیونکہ وہ اہل بیت ہے, اہل بیت دا مزاج یہ وے کہ جیڑی ظلمن چیز غضب کر لی جائے اہل بیت کولوں وہ پھر واپس نہیں لیندے, وہ کہندے نے بندہ ظالم ہی رہے. میں کہا ٹھیک ہے تیری گل میں مان لینا, لیکن ایتھے ایک سوال پیدا ہوندا ہے, تیرے نزدیک ابو بکر نے علی دے کولوں خلافت چھینی, حضرت عمر نے علی کولوں خلافت چھینی, حضرت عثمان نے علی دے کولوں خلافت چھینی, کہنے لگا چھینی. میں کہا پھر سیدنا علی خلیفہ کیوں بنے نے, جدو چھین لئی سیگی انہاں دا مزاج تے اے سیگا جڑی چیز ظلمن چھین لی جائے وہ دوبارہ اہل بیت نہیں لیندے. خلافت وری جڑا ہے نا تو کہنا ہے کہ چھین لئیے, تے خلافت دے معاملے دے اندر سیدنا علی آئے نے, آ کے انہوں نے وہی انداز اپنایا ہے, یا دو رنگی چھوڑ دے یک رنگ ہو جا, یا سراسر موم یا سراسر سنگ ہو جا, مارلا لتاں جدر مرضی انشاءاللہ الرحمن. اس کائنات دے اندر پیغمبر دی حدیث دے پروانے دیوانے, اے علماء دی جماعت, علماء حق دی جماعت جب تک رہے گی, کسی ایک صحابی دے گریبان نو انشاءاللہ اسی ہاتھ پاؤں دیواں گے. بولو بولو, ہاں تھوڑا تھوڑا آج بولنا پینا ہے, ذرا ہو سکتا ہے بات تھوڑی جی نا میں کوشش کرنا آسان کر کے اور ٹھنڈی مٹھی جی رکھا, بڑی توجہ کرنا. جب تک انشاءاللہ الرحمن امی عائشہ صدیقہ دے روحانی پتر اس کائنات اندر رہن گے, امی عائشہ صدیقہ دے دوپٹے نو اسی چھینن دیواں گے, امی عائشہ دی عزت دے اوپر حملہ ہون دیواں گے, سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی عزت تے حملہ ہون دیواں گے, سیدنا عمر فاروق دی عزت اور شان تے حملہ ہون دیواں گے, اور سیدنا عثمان, سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ دی شان دے اوپر حملہ ہون دیواں گے, اور بی بی فاطمہ الزہرا دی عزت دے اوپر حملہ ہون دیواں گے. نبی پاک صلی اللہ علیہ وسلم دے 1.5 لاکھ صحابہ دے اندروں کوئی ایک صحابی امیر معاویہ تک ہوئے, اسی کسے ایک صحابی دی عزت دے اوپر حملہ ہون دیواں گے. ایتھوں تک تے گل ٹھیک سی, چل مان لئی, ایتھوں تک تو کر لے, جڑا تیرے اندر زہر ہے انہوں تو نگل لے یا کچھ کر لے, لیکن معاشرے دے اندر اے لوگاں دے اندر فرقہ واریت امت دے تے اگے ٹوٹے ہوئے پے نے, مرن دئیے لڑن دئیے. خدا را اس طرح دے بیانات دین تو گریز کرو, اس امت نو نہ لڑاؤ, اس بھولی ہوئی امت نو اے صراط مستقیم تو چل دی ہٹا کے انہاں نو نہ بھڑکا دو, کسے دوسرے رستے تے نہ لا دو. اور رجب بٹ جڑا ٹک ٹاکر ہے وہ ظالم بدبخت آندا ہے, یزید کی جد کے اوپر لعنت کر کے
ویڈیو بنا کے سوشل میڈیا تک جڑا ہے نا پا کے اہل ایمان اور جنہاں دے دل اندر صحابہ اکرام دی محبت ہے انہاں دے دل نو ٹھوس پہنچاندا ہے. اے ایسا ٹک ٹاکر بدبخت ہے جس بندے دے کولوں توہین مذہب ثابت ہو چکی ہے, جس بندے دے کولوں انبیاء دی توہین ثابت ہو چکی, جس بندے دے کولوں کعبۃ اللہ دی توہین ثابت ہو چکی ہے. اج امیر معاویہ تے اٹھ کے, ابو سفیان تے اٹھ کے, امیر معاویہ دے خاندان تے اٹھ کے تانو تشنیع کرے حضرات نہیں اسی برداشت کریں گے, اور تمام تر ملکی اداریاں دے اگے ملتمس ہو کے گزارش کریں گے حضرات سارے ادارے کن کھول کے سن لین, اگر اس امت نو بڑک دی ہوئی اگ دے کولوں بچانا چاہندے ہو, اس ملک نو امن دے گہوارے اندر رکھنا چاہندے ہو, خدا را ایسے بدگماش لوگاں نو گرفتار کیتا جائے, انہاں دیاں زبان بندیاں کیتیاں جان. جیڑا اٹھے گھر کمرے دے اندر بیٹھ کے چودھری بن کے امیر معاویہ تے باس کرے, ابو بکر صدیق تے باس کرے, حضرات اے صحابہ اکرام دیاں ہستیاں اے غلطیاں تلاش کرن والیاں نہیں بلکہ اپنیاں غلطیاں تلاش کر کے صحابہ دے طرز عمل نو اپنا کے قرآن دی سائد دا مصداق بن کے اس کائنات اندر زندگی بسر کر. فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا. او کائنات دے لوگو ہدایت چاہندے ہو, آؤ صحابہ اکرام دے پیچھے, آیا کائنات دے لوگو صراط مستقیم چاہندے ہو, آؤ صحابہ اکرام دے پیچھے, او صحابہ دے دروازے تے دین ہے, صحابہ دے دروازے تے ہدایت ہے, صحابہ دے دروازے تے جنت ہے. اگر صحابہ دا راہ چھڑ دے وہ گے یاد رکھو بڑک جاؤ گے, ذلیل ہو جاؤ گے. جب تک گستاخ صحابہ نو اس کائنات دے اندروں, اس ملک پاکستان دے اندروں بین نہ کیتا گیا, یاد رکھیے اس ملک دے اندر فرقہ واریت ختم نہیں ہو سکتی. اے ملک نو اگر امن دے اندر ویکھنا چاہندے ہو ایسے بدگماشاں نو گرفتار کیتا جائے, ایسے بدگماشاں نو. او تسی رجب بٹ دے فالور ہو کہ مینوں دسو کہ صحابہ دے فالور ہو؟ پہلے مینوں ایدا جواب دیو. تسی صحابہ نال کھڑے ہو کہ گستاخ صحابہ نال کھڑے ہو؟ تے پھر ذرا بول کے جواب دیو. جڑا صحابہ دی گستاخی کرے انہوں گرفتار ہجے تو آڈی آواز ساری نہیں نکلی, آواز ریکارڈ کر کے میں پیغام دینا چاہنا. اے ملتان دی مبارک مسجد دا پر امن ساڈا مطالبہ ہے, پر امن ساڈا پیغام ہے. اساں صحابہ واسطے اپنا تن من دن قربان کرن واسطے تیار ہاں, لیکن گستاخ صحابہ تو اسی گستاخ صحابہ واسطے اسی اپنی زندگی لگا دینا چاہنے ہاں, اور پیغام دینا چاہنے ہاں تمام اداریاں تک جڑے نبی پاک دے صحابہ دی گستاخی کرے ایسے لائنوں گرفتار کیتا جائے, ایسے لائنوں گرفتار کیتا جائے. اے جے صحابہ اکرام جیسی عظیم شخصیات, ایسے صحابہ اکرام دے بارے اگر تیرے میرے دل و دماغ دے اندر خیال آئے, حضرات اپنے دل و دماغ دے اندروں اس پاک باز ہستیاں دے بارے ہر قسم دا شک, ہر قسم دا شبہ ایک طرف رکھ کے اپنی زندگی نو صراط مستقیم والی زندگی بنا. کون ہے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ. پوری امت دا اس بات تے اہل و سنت دا اتفاق اجماع ہے. کس بات دے اوپر؟ افضل البشر بعد الانبیاء, انبیاء تو بعد پوری بشریت دے اندر سب تو زیادہ مقام عظمت ہے تے او سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دیئے. اے دعویٰ ہے. ہن میں اس تے دلائل عرض کرنا. جدو اللہ پاک کسے نو شان مقام عظمت عطا کردا ہے نا, او دیاں بنیادی وجہ نے 4 تے ٹائم بڑا تھوڑا ہے تے میں کوشش کر کے نا بنیادی طور تے 2 وجہ بیان کرنا. سیدنا ابو بکر نو اینا شان تے عظمت ملیا کہ ہوئے. آئیے ذرا غور کیجئے اللہ پاک دے قرآن تے اور پیارے حبیب امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے فرامین تے غور کیجئے.
نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابی سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دا شان تے مقام اللہ پاک جدو کسے بندے نو عظمت تے شان تے مقام عطا کر دینے چار بنیاد دی وجہ تو شان تے مقام تے عظمت عطا کر دینے قرآن پاک سنیے اللہ فرمان دینے یرفع اللہ الذین آمنوا منکم والذین اوتوا العلم درجات والذین اوتوا العلم درجات واللہ بما تعملون خبیر اللہ پاک سب نالوں پہلے ایمان ویکھ دینے جس بندے اندر ایمان زیادہ ہوئے جس بندے دا ایمان مضبوط ہوئے اللہ پاک شان تے مقام تے عظمت اس بندے نو عطا کر دینے سیدنا ابو بکر صدیق دے ایمان دے اوپر دیکھئے کئی تے ایسے بدبخت ابو بکر دے ایمان دا ہی انکار کر رہے نے کہ ابو بکر نعوذ باللہ انہاں چ ایمان کوئی نہیں ہو اپنے ایمان دی فکر کر اپنے ایمان دے اوپر غور و فکر کر ابو بکر دے ایمان دی گل کر رہے ہیں ساری کائنات مل کے تہجد گزار بن جائے ساری زندگی روزے رکھے ساری زندگی سجدے اندر پئی رہے لیکن ساری کائنات اٹھن تو بعد کہے کہ صدیق دی ایک رمک ایمان دا ایک حصہ اس پوری امت دے اندر آ جائے نظر آ جائے نہیں سیدنا ابو بکر صدیق دے مقام عظمت شان اور ایمان نو نہیں پہنچ سکدا مسند احمد دے اندر سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ دا قول مبارک ہے سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ فرماندے نے پوری امت دا ایمان ایک طرف ہوئے اور کلے صدیق دا ایمان ایک طرف ہوئے تے ترازو کیتا جائے تے پوری امت دا ایمان ہولی پہ جائے گا حضرت ابو بکر دا ایمان پھر بھی وزنی ہوئے گا ابو بکر صدیق دے بارے حضرت عمر فرما رہے نے کہ ابو بکر رضی اللہ تعالی عنہ دا ایمان اس قدر اونچا ایمان ہے اس قدر اعلیٰ ایمان ہے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دا آئیے دوسری روایت سننا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم جدو مکہ المعظمہ تو ہجرت کر کے مدینہ المنورہ دے اندر جا رہے نے نبی پاک نے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نو دروازے تے گئے جا کے دسیا صدیق رب واللہ حکم ہو گیا چلیے مکہ چھوڑ کے ہجرت کر کے حضرت ابو بکر تیاریاں کر لیاں نکل گئے مکہ چھوڑ کے مدینہ المنورہ آ گئے جدو مکہ فتح ہویا 10,000 صحابہ پھر مدینے و مکے اندر داخل ہو رہے نے ان اللہ پاک نے صدیق دے ایمان نو 10,000 صحابہ دے ایمان دے نال تول دیا ہویا قرآن پاک دے اندر انداز کیسا اختیار کیتا ہے اللہ کی فرما دینے وَقُلْ رَبِّ عَدْخِلْنِي مُدْخَلَ صِدْقٍ وَآخْرِجْنِي مُخْرَجَ صِدْقٍ او گئے بھی صدق دے نال تے آئے بھی صدق نال گئے دو تے اللہ نے فرمایا صدق نال گئے آئے 10,000 اللہ نے فرمایا صدق دے نال آئے حضرت ابو بکر دے ایمان نو اللہ پاک نے 10,000 صحابہ دے ایمان نال تو لے آئے تے ابو بکر دا ایمان پھر بھی ود گیا ہے واہ ابو بکر ایڈا ایمان ہے آئے ہائے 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 اور نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دا ہاتھ پھڑ کے چلن والے نبی دے جسم دے نال جڑ کے بہن والے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال دن تے راتاں گزارن والے اور قربان جاواں صدقے جاواں جدو غار ثور دا منظر سی نا ثانی یسنینی اذ ہما فی الغار 2 یار سن ایک محمد مصطفیٰ ایک ابو بکر صدیق غار دے اندر حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے نا اپنی گود صاف کر کے رسول پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اپنا نورانی مکھڑا ذرا میری گود اندر رکھ حضرت ابو بکر نے رسول پاک دا مکھڑا اپنی گود اندر رکھ کے اور حضرت ابو بکر ستے نہیں نبی پاک تھکاوٹ دی وجہ تو آرام کر رہے نے تے ابو بکر اس جنتی مکھڑے دیاں زیارتاں کر رہے نے آئے ہائے
نبی پاک دا چہرہ صدیق دی گود اندر ہائے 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 جدے واسطے جنت بنائی گئی ہے جس چہرے نو دی زیارت واسطے جنت بھی ترس دیئے واہ صدیق تیری عظمت تو قربان جاواں اس چہرے نو اپنی گود اندر لٹا کے زیارتاں پیا کرنا ہے کیسا مقام تے کیسا سما ہوئے گا فرمایا یرفع اللہ الذین آمنوا منکم والذین اوتوا العلم درجات حضرت ابو بکر دا ایمان محبوب دے پہلے یار دا تینو شان سنیندا پھر کہہ دیو ساجد صاحب ذرا بولو ہاں تھوڑا جیا محبوب دے پہلے یار دا تینو شان سنیندا ایک پھل سائیں دے گلزار دا خوشبو ورتیندا ہے لقب صدیق عتیق ازلاں تو سائیں دا رفیق تک نظر ونج دربار دا ستا کول وکیندا محبوب دے پہلے یار دا تینو شان سنیندا رلے روزے او باخر آنا اسا کوثر تے مل بانا ہو سی کول محل دلدار دا دوری مول نہ سیندا جدو کل قیامت والے دن میدان معاشر دے اندر اللہ ترازو انصاف دے لگان گے ساری کائنات دے عمال نو لے آندا جائے گا ترازو اندر پاک تو لیا جائے گا جدو ابو بکر صدیق دے عمال دیاں واریاں ہون گیاں اللہ پاک آسمان والا رب اپنے فرشتیاں نو آرڈر تے اعلان کی فرمان گے او میرے فرشتیوں ذرا توجہ کرو میرے وال صدیق دے عمال دیاں واریاں آئیاں نے نا عمل صدیق دے تولو در خلد بریندے کھولو نا عمل صدیق دے تولو در خلد بریندے کھولو ریا دین تو سب کچھ واردہ اج قرض لہندا محبوب دے پہلے یار دا تینو شان سنیندا ہن جدو ہجرت دیاں واریاں آئیاں تے او دا منظر اہل دل نے کیویں بیان کیتا ہے نبی پاک صدیق دے دروازے تے گئے تے کی فرمایا میرے پیغمبر نے صدیق نو کر یار صدیق تیاری ساڈی ازلاں تو ہے یاری ہجرت دی منزل باری ساڈی ازلاں تو ہے یاری ابو بکر صدیق عرض کی کردے نے میری حاضر آقا جانے جند جان کراں قربانے میڈے وس وچ نہیں انکاری ساڈی ازلاں تو ہے یاری نبی پاک چل چل کے پیراں تے ورم پہ گیا ہے نکیلے پتھر ریشم جیسے نرم ملائم پیراں دے اندر لگ لگ کے پیراں دے اندر ورم پہ گیا سوزش بہ گئی ہے پیراں دیاں تلیاں پھٹن دے قریب آ گئیاں نے خون سمنا شروع ہو گیا ہے ابو بکر صدیق پیراں دے اوپر نظراں پئیاں نے محبوب دے قدماں تے نظراں پئیاں حضرت ابو بکر صدیق عرض کی کردے نے کیوں سج گئے پیر نے تیرے ہن کس لئی کندے میرے کیوں سج گئے پیر نے تیرے ہن کس لئی کندے میرے 3 میل دی چڑھساں پاڑی ساڈی ازلاں تو ہے یاری ذرا ٹھہر ونج سرکار
پہلا صاف کرے سانگارے مینو جان جناب دی پیاری ساڈی ازلاں تو ہے یاری فرمایا من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا حضرت ابو بکر دے ایمان دے اوپر آئیے تیسری دلیل سننا روایت صحیح البخاری اندر جدوں تیرے میرے پاک پیغمبر معراج دے اوپر گئے نے بیت اللہ دے اندروں مسجد اقصی اور مسجد اقصی تو پہلے دوسرے تیسرے چوتھے پنجویں چھویں ستویں آسمان تے رب دیاں جنتاں دیاں سیراں کیتیاں نے جہنم دے کچھ سخت ترین مناظر ویکھے نے میرے پیغمبر واپس آ گئے نے اور قرآن پاک نے اس دا نقشہ کھچے آئے فرمایا بسم اللہ الرحمن الرحیم سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصی میرے پیغمبر واپس آئے نے تے اپنے گھر والیاں نو دسیا گھر والیاں نے روکیا حالات کوئی نہیں ہے مسئلہ باہر نہ دسیا جے کسے نے اے بات مننی کوئی نہیں ایک رات دے اندر مسجد حرام تو مسجد اقصی 7 آسمانہ دی سیر پھر آسمان دی سیر پھر جنت دی سیر دوزخ ویکھ کے آئے ہو اے گل مننی کسے نے نہیں میرے پیغمبر کروں باہر نکلے نے ابو جہل مل گیا ہے ابو جہل نو میرے پیغمبر نے فرمایا ابو جہل رات میں گیا وہاں مسجد حرام تو مسجد اقصی تک رات منو اللہ پاک نے سیر کرائی ہے مسجد حرام تو مسجد اقصی پھر 7 آسمانہ دی جنت جہنم ویکھ کے آ گیا وا ابو جہل نے خاموشیاں اختیار کر کے گل سن کے چلا گیا ابو جہل کہنے لگا اے گل عقل دے خلاف ہے ایک رات دے اندر 7 آسمانہ دی سیر پلا کوئی کیویں کر سکدا ہے ہن تے گل میرے کول ایسی آ گئی ہے میں صدیق نو جا کے دساں گا ابو بکر صدیق تے اے گل مننے گا نہیں تے نبی نالوں ٹوٹ جائے گا اے دوستیاں اج ٹوٹ جان گیاں میرے ہاتھ دے اندر ایسا فارمولا آ گیا ہے حضرت ابو بکر صدیق راستے اندر ابو جہل نو مل گئے نے ملتانیوں ذرا توجہ کرنا غور کرنا میرے ول تکنا اے ایمان ویکھیا جے ابو بکر صدیق دا حضرت ابو بکر صدیق نو ابو جہل مل کے کہنے لگا او صدیق مینوں ایک گل دا جواب دے دے ایک بندہ رات نو ایتھے ساڈے اندر ہوئے او کہے کہ میں مسجد حرام تو مسجد اقصی اندر گیا وا پہلا دوسرا تیسرا 7واں تے جنت تے جہنم ویکھ کے اور صبح سورج چڑھن تو پہلے ساڈے اندر موجود ہے اے گل منن والی ہے وے یا نہیں ہے ابو بکر صدیق کہنے لگے ابو جہل اے گل نو عقل تے کوئی نہیں ماندی اے گل منن والی کوئی نہیں ابو جہل جڑا اے خوشی دے نال جوم اٹھیا اج تے صدیق تے نبی پاک دیاں یاریاں تے اے تعلقات ٹوٹ جان گے حضرت ابو بکر صدیق فرماندے نے اے ابو جہل اے گل کرن والا کون ہے فرمایا تہاڈا یار تہاڈا نبی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم ابو بکر صدیق فرماندے نے ابو جہل کان کھول کے سن لے ساری کائنات مل کے گل کرے جھوٹی ہو سکتی ہے لیکن میرا نبی کرے عقل مننے نہ مننے لیکن اے گل غلط نہیں ہو سکتی ساری کائنات مل کے گل کرے صدیق نہیں مننے گا لیکن میرا نبی گل کرے تے صدیق مننے گا بغیر تحقیق دے مننے گا بغیر چوکے چناچے دے مننے گا کیونکہ میں کلمہ اس ہستی دا پڑھے ہے وَمَا يَنْتِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ آسمان والے رب نے اعلان فرما دیتا ہے میرے صدیق دا ایمان تے ایتھوں تک پہنچ گیا ہے ابو بکر صدیق دے سامنے نبی دا پیغام تے حدیث آ جائے ابو بکر صدیق سب کچھ قربان کر دیندا ہے یرفع اللہ الذین آمنوا منکم والذین اوتوا العلم درجات اور دوسری بنیادی وجہ اللہ مقام تے عظمت انہوں عطا کر دینے جدے کول علم زیادہ ہوئے
جہدے کول علم زیادہ ہوئے اللہ مقام عظمت تے شان انہوں عطا کردے نے. صدیق دے ایمان دا بھی جوڑ کوئی نہیں, صدیق دی علمی حیثیت دا بھی جوڑ. یہ دا مطلب اے نہیں کہ علی دے علم دروازے دی میں انکار کر رہے ہیں. سب صحابہ دا شان اللہ پاک نے وکھرا وکھرا دے چھڑے ہے. ہر پھول دی خوشبو اپنی ہے, ہر پھول دی چمک اپنی ہے, ہر پھول دا مقام اپنا ہے. لیکن چونکہ میرا عنوان ہے سیدنا ابو بکر صدیق دا ایمان تے سیدنا ابو بکر صدیق دا علم, ہن سیدنا ابو بکر صدیق دے علم دی گل آئیے توجہ کرنا. پھر میں صحیح البخاری پڑھنا. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم سفر دا مہینہ ہے. نبی پاک علیہ الصلوۃ والسلام سفر دے اختتام دے اوپر بیمار ہو گئے. آپ نے سر دے اوپر پٹی باندھی ہوئی ہے. ربیع الاول دے مہینے دے اندر داخل ہو گئے نے. میرے پیغمبر آئے نے مسجد نبوی اندر جماعت کرائی ہے. بخار دی حالت دے اندر جماعت کرا کے سلام پیرے ہے. میرے پیغمبر ممبر دے اوپر بیٹھ گئے. میرے پیغمبر نے فرمایا میرے صحابہ اپنی اپنی جگہ تے بیٹھے رہے آجے, میں تواڈے نال کوئی گل کرنا چاہنا. سارے صحابہ پیغمبر دے سامنے اس طرح بیٹھے نے. میرے پیغمبر نے فرمایا میرے صحابہ اے جتنے مسجد نبوی وال دروازے کھول دے نے سارے دے سارے بند کر دیتے جان سوائے میرے صدیق دے دروازے دے. سب دے احسانات دا میں بدلہ چکا چکا, لیکن صدیق دے احسانات دا بدلہ میں نہیں چکا سکتا. کل قیامت والے دن اللہ پاک اس دا بدلہ عطا کرنگے. اے میرے صحابہ اللہ پاک نے اپنے پاک بندیاں دے اندروں, اپنے پیارے بندیاں دے اندروں ایک بندے نو اختیار دے چھڑے آئے. وہ چاہے تے دنیا تے رہے تے چاہے تے رب دیاں ملاقاتاں نو پسند کر لے. اے میرے صحابہ اس رب دے بندے نے رب دیاں ملاقاتاں نو پسند کر لے آئے. اے گل کرن دی دیر سی ایک نکر تے کونے اندر حضرت ابو بکر صدیق بیٹھے ہوئے. ابو بکر صدیق دیاں ہچکیاں دیاں آوازاں مسجد نبوی دے اندر گونجن لگ پیاں. حضرت عمر فاروق جا کے بہ کے عرض کر دینے اے ابو بکر صدیق نبی پاک نے تے ایک بندے دے بارے گل کیتی ہے. واہ عمر جتھوں تک تو نہیں پہنچیاں میں صدیق پہنچ گیا وا. اے عمر مینوں دس دے سہی کیڑا بندہ دنیا تے ہو سکدا ہے جنوں اللہ پاک موت دے معاملے اندر اختیار دے دے. اے عمر اج تو بعد نبی پاک نے ساڈے اندر جدائیاں دا اعلان کر چھوڑیا ہے. ان قریب نبی پاک ساڈے تو جدا ہو جان گے. حضرت عمر فاروق بول اٹھے واہ صدیق میں تیری عظمت تو قربان جاواں, علم ساڈا بھی ہے لیکن تواڈے علم نو سلام ہے. جتوں تک ساڈا علم نہیں پہنچیا صدیق تواڈی نگاہ تے علم پہنچ گیا ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم اعلان کر کے واپس چلے گئے. اگلی نماز دا وقت آیا. یکم ربیع الاول, 2 ربیع الاول, 3 ربیع الاول. نبی پاک بخار دی حالت اندر نمازاں پڑھان دے رہے. ایک دن مغرب دا وقت ہے. صحابہ اکرام پیغمبر دی مسجد دے نبوی اندر سارے انتظار کر رہے نے, لیکن نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی بخار دی اتنی زیادہ شدت آپ نے فرمایا میرے اوپر کنویاں دا پانی بخایا جائے. آپ تے کنویاں دا پانی پایا گیا ہے لیکن باپ بخار تے تکلیف دے اندر کوئی کمی نہیں آ رہی. میرے پیغمبر نے فرمایا مینوں اٹھایا جائے, سہارا دیتا جائے. اٹھایا گیا ہے لیکن نہیں اٹھ پائے. میرے پیغمبر چار پائی تے لیٹ گئے. آپ نے فرمایا اے میرے صحابہ اج میں نہیں مصلی تے جا سکدا, صحابہ دی امامت نہیں کروا سکدا. مرو ابا بکر فلیصلی بالناس, میرے ابو بکر صدیق نو کہو مصلی تے کھڑا ہو کے جماعت کرا دے. صحابہ اکرام انتظار دے اندر. امی عائشہ صدیقہ بول اٹھیاں عرض کر دیاں نے اے میرے سر دے تاج میرے بابا ابو بکر نو نہ کہو. تواڈی زندگی اندر تواڈے مصلی تے میرے بابا ابو بکر نہیں کھڑے ہو سکدے. میرے بابا ابو بکر دا دل بڑا نرم ہے, تواڈی زندگی اندر پلا کیویں کھڑے ہون گے. تواڈے
मुसल्ले दे ऊपर। फरमाया आयशा तकरार ना कर, जमीन दे ऊपर मोमिनीन ते आसमान ते रब नहीं पसंद करता। सिद्दीक तो इलावा कोई मेरे मुसल्ले ते खड़ा होए। अबू बकर सिद्दीक मुसल्ले ते खड़े होए जमात करा रहे ने। मेरे पैगंबर ने हजरत अली अल मुर्तज़ा, हजरत अब्बास रजी अल्लाह तआला अन्हो, फजल बिन अब्बास रजी अल्लाह तआला अन्हो नु फरमाया मेरी तबीयत अंदर थोड़ा जिहा फाका आया, जरा मैनू सहारा ते देवो, मैं मस्जिद अंदर जाना चाहना, मैं वेखना चाहना सहाबा इकराम दी जमात, सहाबा इकराम दी जमात, मेरे सहाबा दी जमात सिद्दीक दे पीछे कैसी सज रही है। नबी पाक ने इस तरह दोवां कंधियां ते हथ रखे आए और मस्जिद अंदर जा रहे ने। सहाबा इकराम ने खंगूरे मारने शुरू कर दिते ताकि सिद्दीक पीछे हट जान। पैगंबर आ गए ने, क्योंकि जिथे नबी होए उथे कोई भी जमात करान दी हिम्मत कर सकदा, कोई भी हिम्मत नहीं कर सकता। सहाबा ने खंगूरे मारे ने। मेरे पैगंबर इन्हां सफा नूं कटदे होए आ गए ने। सिद्दीक पीछे हटन लगे ने। मेरे पैगंबर ने सिद्दीक दी किलाई तो पकड़ के मुसल्ले ते खड़ा कर दिता, नाल मेरे पैगंबर खड़े हो गए। रवायत अबू दाऊद अंदर मौजूद है, किस्सा कहानी नहीं बयान कर रहा। वह सन्नत दे अंदर कोई एक रावी ऐसा पेश करो जिहदे अंदर कोई ज़ौफ़ ते कोई कमजोरी होए, इहदे रावी तमाम तरसी का। रवायत अबू दाऊद अंदर है। नबी पाक ने कलाई तो फड़ के कहा, सिद्दीक मैं तेनू मुसल्ले तो उतारन वास्ते ते नहीं आया, बल्कि मैं ते इस मुसल्ले ते तेनू मोर ला के पक्का खड़ा करने वास्ते आया। नबी पाक जमात करा रहे ने सिद्दीक नो, सिद्दीक जमात करा रहे ने सहाबा इकराम नो। मेरे पैगंबर ने सलाम फेरे है, वापस चले गए ने। फिर मेरे पैगंबर नहीं आ सके मुसल्ले दे पर आप दी बीमारी बढ़ गई है। फजर तो बाद अबू बकर सिद्दीक ने जमात करान तो बाद नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे कोल गए ने। अर्ज करते ने महबूब जी बड़े दिन गुजर गए ने, वो जड़ा मदीने तो बाहर मेरा घर है मैं ओदे अंदर नहीं गया, मैनू इजाजत दे दे। वो फरमाया सिद्दीक चले जाओ ते जल्दी वापस आ जाना, चले जाओ जल्दी वापस आ जाना, चले जाओ जल्दी वापस आ जाना। अबू बकर सिद्दीक गए ने, बस जान दी दे रही। सहाबा इकराम मस्जिद नबी अंदर हुजरा रसूल दे दरवाजे ते खड़े ने। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दियां खैरत दियां खबरां सुन वास्ते बड़े बेचैन है। अबू बकर घर दे अंदर गए ने ते वापस आ रहे ने। इधरों मां आयशा सिद्दीका मस्जिद हुजरे दे दरवाजे दे अंदर आके दरवाजा खड़का के ऐलान कर दिया ने, कद माता नबीयुकुम, ओ नबी तो अपनी जाना कुर्बान करने वाले हो, और नबी दे लुआब नू जमीन ते ना गिरन वाले हो, चौके ते अपने जिस्मां ते मलने वाले हो। कद माता नबीयुकुम, तुहाडे नबी अद हमेशा वास्ते तुहानू जुदाइयां दे के चले गए ने। नबी पाक हमेशा वास्ते दुनिया छोड़ करके चले गए ने। इन्नी गल सुनन दी देर सी, हजरत उमर फारूक ने अपनी तलवार म्यान चो कट के मस्जिद नबी दे मिंबर ते खड़े हो के कह लगे, मां माता नबीयुकुम, जिन्ने कहा मेरा नबी फौत हो गया है, उमर दी तलवार ओदा गर्दन जड़ी है जिस्म तो जुदा कर देगी। हजरत उमर ने जज्बात अंदर आ गए। हजरत उमर फरमाते ने जिवें मूसा अलैहिस्सलातु वस्सलाम रब दियां मुलाकातां वास्ते गए सन, मेरे पैगंबर गए ने वापस आ जाणगे, गए ने वापस आ जाणगे। भला नबी सानू छड़ के किवें जा सकते ने। रास्ते दे अंदर एक बच्चे ने दसिया, सिद्दीक किधर गए हो? मैं घर अंदर गया सा। फरमाया सिद्दीक कदी नबी पाक तो जुदा नहीं सो होए, अज क्यों नबी पाक तो जुदा हो गए हो? ऐ बेटे दस की मामला की होया? फरमाया जिस नबी दे नाल तेरा उठना बैठना जिंदगी दे सबो रोज गुजारते रहे हो, वो अज नबी तुहानू छड़ करके दुनिया तो चला गया है, मौते पाक आ गई है। बस सिद्दीक ने जड़ा है अपने हवास ते काबू पाया, घोड़ा दौड़ाया, ऊंट दौड़ाया, मस्जिद नबी दे बार बने हैं ते हुजरा मुस्तफा अंदर आ गए ने। जवान बेटी आयशा सिद्दीका आके सर ते हथ रखे आए ते नबी पाक
دے چہرے تو کپڑا ہٹایا ہے تے بوسا دیتا ہے. بوسا دے کے مسجد نبوی اندر صحابہ دیاں صفاں اکڑیاں پیاں نے. ان قریب نبی پاک دے صحابہ دے کئی گروہ بن جان. نبی پاک دے صحابہ دے درمیان پتہ نہیں کیڑا دنگا تے فساد ہو جائے. حضرت ابو بکر نے عمر فاروق نو روک چھوڑے آئے. اے عمر فاروق کی کہہ رہے ہیں؟ فرمایا صدیق ساڑھے نبی سانو چھڑ کر کے نہیں گئے. ابو بکر آندے نے کوئی دلیل تے پیش کر, کوئی دلیل تے پیش کر. فرمایا دلیل تے کوئی نہیں, لیکن ابو بکر تے دس نبی تو بغیر اساں کیویں زندہ رواں گے؟ ملتان والے ہو جدے تو بندہ جان تک قربان کر دیندا ہوئے, جن نے اپنی اولاد مال والدین ساری کائنات قربان کیتی ہوئے, اچانک جدائی دے کے چلا جائے. حالت و کیفیت اے بہادر عمر فاروق اپنے ہوش و حواس محبت اندر کھو بیٹھے نے. حضرت ابو بکر فرماندے نے نیچے اترا. حضرت ابو بکر نے وفات النبی دے اندر, وفات النبی دے عنوان دے اوپر مسجد نبوی اندر صحابہ اکرام نو خطبہ دے کے کی فرمایا؟ ما کان محمد ابا احد من رجالکم وما محمد الا رسول قد خلت من قبله الرسل افا مات او قتل انقلبتم على آقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاکرین. او نبی تو اپنی جانا قربان کرن والے ہو. میں ویکھ کے آیا وہاں نبی دا چہرہ, میں ویکھ کے آیا وہاں نبی دا چہرہ, میں ویکھ کے آیا وہاں نبی دا چہرہ. نبی چھوڑ کر کے چلے گئے نے. صحابہ دی اکھڑی ہوئی امت نو سہارا دین والے ابو بکر. اج ابو بکر دا علم نہ ہوندا صحابہ دے درمیان اج کیڑا کوہرام مچ جانا آئی. حضرت عمر فاروق اتنے بہادر تے دلیر اپنے ہوش و حواس سارے کھو بیٹھے نے. ابو بکر نے دلیل پیش کی تھی ہے انکا میتن و انہم میتون. میں بھی دنیا تو چلے جانا ہے, جڑا بشر دنیا تے آیا ہے چلے جانا ہے. اے نبی دیو یارو اے قرآن دے اندروں دلیل پیش کر رہے ہیں. اگر نبی تواڈے اندر رہ کے چلا جائے اپنیاں ایڑیاں تو پھر جاؤ گے. نہیں نہیں ابو بکر نہیں پھر سکتے. صحابہ اکرام نو جدوں خطبہ دے کے حضرت ابو بکر نیچے اترے نے, ہر صحابی دے اکھ اندر آنسو تے چہرہ اتریا ہویا تے زبان تے بس اے آیتاں جاری ہے وما محمد الا رسول وما محمد الا رسول قد خلت من قبله الرسل افا مات او قتل انقلبتم على اعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين.